السلام علیکم۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ یوسف، شبانہ انجم، بیدیا روڈ، لاہور کینٹ سے۔ جی، بسم اللہ شبانہ جی، جی آیاں نوں۔ جی، شکریہ۔ تے اج دا موضوع تہاڈا بہت چنگا اے۔ جی، بہت۔ تے بہت سے لوکاں لئی ایہہ اک ہدایت وی اے تے رہنمائی وی اے۔ ہاں، ہاں۔ تے یوسف صاحب، میری ست نناناں اے۔ ماشاءاللہ۔ تے جدوں میری شادی ہوئی تے پنج دی ہو چکی سی۔ اچھا۔ تے تن باقیاں سی تے ماشاءاللہ پنجاں دی شادی بہت چنگی ہوئی اے تے کوئی وچولن دا کم نہیں سی۔ ماشاءاللہ۔ لیکن جیہڑی میری، مطلب، پنج دے بعد چھٹی نند سی نا، اوہ پنج۔ جی، جی۔ ہاں جی، چھٹی نند سی نا، اوہ تھوڑی، یوسف صاحب، تھوڑا رنگ اوہدا ہلکا سی۔ ٹھیک اے۔ تے تہانوں پتہ کہ ایہہ تے اللہ دا ہے نا، جدوں رنگ روپ اللہ نے دینا ہے نا۔ تے اوہدے لئی وچولن نے مطلب رشتہ لایا، کیونکہ اوہدا کوئی رشتہ نہیں آندا سی۔ ٹھیک اے۔ تے اس وچولن نوں پتہ نہیں اوہناں نے جا کے منڈیاں والیاں نے کی کی کہیا کہ اوہ اینے امیر نیں، اینا جہیز دین گے تے منڈے نوں گڈی وی دین گے۔ جی، ٹھیک اے۔ تے سانوں اس گل دا بالکل وی علم نہیں اے۔ ہاں، ہاں۔ تے نہ کدی منڈیاں والیاں نے اس طرح دی کوئی گل کیتی نا۔ ٹھیک اے۔ تے جدوں شادی ہو گئی تے جدوں مکلاوا ہوندا اے، تے اوہدی سس نے میرے کول بہہ کے کہیا کہ وچولن تے کہندی سی کہ تسی گڈی دیو گے۔ جی، ٹھیک اے۔ تے میں کہیا کہ اسی تے کدی وی نہیں کہیا سی کہ اسی گڈی دیں گے۔ تے اوہ جا جا کے کہندی سی تے ساڈے گھر والے تے میرا منڈا تے بڑا خوش تھا۔ خوش سی کہ چلو بھئی، کڑی جس طرح دی مرضی ہوئے، گڈی تے مل رہی اے نا۔ جی، جی، ٹھیک اے۔ تے یوسف صاحب، اس طرح کردے کردے، مطلب اوہ منگدے رہے تے اسی دیندے رہے۔ پیسے جیہڑے وی کچھ سی۔ تے 3-4 سال دا عرصہ گزر گیا، اک کڑی تے اک منڈا اوہدے ہویا نا۔ تے جدوں اوہناں نوں گڈی نہیں ملی یا اوہناں دی ہور خواہشاں نہیں پوریاں تے اوہناں نے اوہنوں طلاق دے دتی۔ اوہو، ویسے۔ تے اوہ خود تاں دبئی چلا گیا، اوتھے شادی کر لئی تے میری ننان ظاہر اے فیر اسی اپنے گھر ہی رکھیا۔ ظاہر، ظاہر۔ تے ہن وی اوہ ہے تے اوہدی مطلب جیہڑی کڑی اے، اوہنوں میں اپنے پتر نال ویاہیا، میرے چار بیٹے نیں۔ چلو، سلامت رہو، تہانوں رب سوہنا ایہدا اجر دے گا۔ جی، میں کہیا میں کتھے جاوے گی تے کی کرے گی، تے میرے اللہ نے دتا اے تے چلو میں اک اوہدی وی کڑی لے آواں نا۔ اوہ تہاڈی اپنی اے نا، اوہ تہاڈی اپنی۔ بالکل، بالکل۔ ہاں، تے اپنے تہانوں پتہ احساس کردے نیں نا۔ جی، بالکل، ایہدے چ کوئی شک نہیں۔ دوجے کوئی آن کے ہزار گلاں کرن گے، کس طرح طلاق ہوئی، کی ہویا، الزام وی اگلے کچھ ہور وی دھر دیندے نیں۔ جی، بالکل انج ای، بالکل انج ای۔ تے ایہی سوچ کے تے میں اوہناں دی مطلب کڑی لے آئی تے اوہ میری نونہہ اے۔ بہت اچھے جی، بہت اچھے، بہت سوہنا تسی کم کیتا۔ اور تہاڈے ورگے اچھے لوک اس طرح دے اچھے کم ہی کردے نیں۔ جی، بہت شکریہ۔ بہت مہربانی، thank you جی۔ جی، اللہ حافظ۔ اللہ حافظ، اللہ حافظ۔